ماشاءاللہ اقرا وی پاس ہوئی سی۔ منی وی کہہ رہی سی کہ میڈم کہہ رہی سی اپنی مما نوں وی لے کے آنا۔ میں کہیا چلو تسی جاؤ۔ گنے، کماد، گنے، ایہہ گنے۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ یہ ہماری آج کی صبح، آج کے ولاگ کا کرتے آغاز۔ رہے گا بہن بھائی ہمارے ساتھ ساتھ، جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائی سے شیئر کریں گے۔ تو اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و امان چ رکھے، آمین۔ جو بہن بھائی پریشان نیں، اللہ تعالیٰ سب دیاں پریشانیاں دور کرے۔ جو بیمار نیں، اللہ تعالیٰ صحت دیوے، جنہاں دی اولاد نہیں، اللہ تعالیٰ نیک صالح اولاد دیوے۔ تو اللہ تعالیٰ ساریاں پریشانیاں دور کرے جی۔ تو جی اج جا رہے بچے سکول، کیونکہ ایہناں دے رزلٹ نیں اج ماشاءاللہ جی، اور اللہ تعالیٰ کامیاب کرے، اللہ تعالیٰ سب دے بچیاں نوں کامیاب کرے جی۔ اور جی ناشتہ وغیرہ کر لیا، منیب ہو گئے جی تیار، ہو گئے۔ تو جا رہے ہیں جی، اقرا بھی تیار ہے۔ ہاں جی۔ تو میں اک تھوڑی دیر بعد پھر آواں گی، ٹھیک ہے؟ ہاں جی۔ چلو تسی چلو پھر۔ ماشاءاللہ جی سارا کم میں کر لیا جی گھر دا، اور ہن میں جا رہی سکول۔ اقرا کہہ رہی سی، منیب وی کہہ رہی سی کہ میڈم کہہ رہی سی اپنی مما نوں وی لے کے آنا۔ میں کہیا چلو تسی جاؤ، پھر میں تہاڈے توں بعد جاواں گی کم کم کر کے۔ ماشاءاللہ جی گھر دی صفائی کر لئی، برتن وغیرہ وی دھو لئے سی۔ ہن میں سکول جا رہی ہاں جی، تے لے کے بچیاں نال پھر لئی جاواں گی۔ تے جی ماشاءاللہ منیب پاس ہو گیا جی۔ ہن اسی جا رہے جی گھر، کہ اج رزلٹ سی ایہناں دا۔ اس کی آنکھوں میں مکا مارنا میں نے۔ بند آئی ہے۔ میں کیہا ڈگن لگی سی۔ چلیے، چلو جی، ماشاءاللہ اقرا وی پاس ہو گئی ہے۔ منیب دیکھے کنا خوش ہے جی۔ ہاں جی، چلو چلو چلو، بس جا رہے۔ ماشاءاللہ جی، جا رہے اسی ہن گھر۔ دیکھے جی سردی، دھند پئی ہوئی ہے۔ او منیب، سردی لگن ڈئی ہے۔ دیکھے جی منیب دے کم کرے۔ ہو ہو ہو، اقرا اوہ اگے جا رہی ہے۔ اسی ادھر پیلیاں چ وڑ گئے جی۔ دیکھے ساڈے کم چیک کرو تسی۔ سائیڈ تے ہو جاؤ نا، بنے بنے تے۔ باہر دا نظارہ دیکھو جی، کنا پیارا ہے جی۔ لنگھیا جائے گا؟ او دھیان نال، دھیان نال، پانی لگا ہویا پیلیاں نوں۔ پانی لگا نا پیلیاں نوں، تسی کہیا سی ادھر دی جانا جی۔ چلو ہن اگے اگے چلو۔ سارے نا پانی پانی، ہن واپس آ گئے ادھروں۔ ہن کہہ رہے نہیں، اسی ادھر دی جانا۔ جی واپسی جاندے جاندے سانوں مل گئے جی گلاب دے پھول۔ یہ دیکھیں جی، کھڑے کھڑے اینے پیارے، سبحان اللہ جی۔ اور ادھر سارے جی پٹھے وغیرہ لگے ہوئے نیں، جیہڑے گھاس اوہ کھاندے نیں گاواں مجھاں جی۔ ایہہ چھوٹے چھوٹے نیں، ایہہ تے خیر نہیں توڑنے کیونکہ وڈے اسی توڑ لئے نیں۔ اور نمبو وی لگے، تہانوں نمبو وی دکھانے آں جی۔ یہ لگے ہوئے ہیں۔ یہ لگے جی، یہ کچے نیں۔ لگے ہیں ماما جی۔ ہاں جی، ہاں جی، کچے ہے نا۔ ہاں جی، یہ دیکھیں، یہ نمبو لگے ہوئے نیں، نال ہی گلاب دے پھل لگے ہوئے سارے پودے نیں۔ اوہ اگے تک گلاب دے پھول، نمبو اور ایہہ جی پٹھے، پٹھے نہیں، کی کہندے نیں نا، گنے، کماد، گنے، ایہہ گنے لگے ہوئے۔ ہن اسی جی ادھروں دی جاواں گے جی، اتوں دی گھر۔ چلیے، لما جی۔ اج ساڈی لمی سیر ہو گئی ہے جی۔ لگے ہیں۔ ہاں جی۔ کی لگے نیں؟ گنے، وہ لگے ہوئے ہیں۔ وہ گنے ابھی کچے ہیں۔ چلو، ہم نے توڑ لیا۔ یہ دیکھیں جی نیمبو، یہ لے سبز سبز نیں اور کچے نیں، نہ توڑو تسی نا، رس نہیں ہے ایہناں دے وچ۔ چلیے، چلو۔ ہاں، سردی لگن ڈئی ہے نا، چلو اگ جلانے جا کے۔ اوہ تے بس گلاب دے پھول دیکھ کے نا تے فٹافٹ اسی ادھر نوں آ گئے جی۔ اپر اپر ہیگے نیں، کافی وڈے وڈے پھول لگے ہوئے نیں، لیکن ایہہ کہ لنگھیا نہیں جانا۔ ہاں جی۔ ادھر کافی بڑے لگے ہوئے ہیں نا، ہاتھ نہیں پہنچے گا، نیچے کیچڑ بھی ہے۔ نیچے کیچڑ نہیں، چیکڑ، کیچڑ۔ ہاں جی، ہتھ نہیں پہنچے گا جی اقرا دا، اس واسطے اقرا ہن ادھر نہیں جا رہی، کہندی میرے کول لتھنے نہیں ہیگے۔ کی اتار دوں؟ وہ والا پھول کافی آگے ہے، میں پانی میں گر جاؤں گی، پھر مجھے کون نکالے گا؟ چلو، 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 چلو۔ بچیاں دے کم چیک کیتے تسی، تہانوں دکھاندے آں جی، ایہہ گلاب دے پھل لے کے آئے نا جیہڑے، ایہہ دیکھیں، اسی گھر چ باغیچہ بنا لیا جی، ایہدے وچ اڑا چھڈے نیں۔ ایہہ اقرا دے کم ہے جی، اک ایتھے پھل لاتا ایہدے وچ۔ باقی تہانوں دکھانے آں جی، یہ دیکھیں جی، ایہہ اسی نا ایتھے گوڈی کر کے نا اینی کو جگہ تے، اوہ جیہڑا تہانوں میں دسیا سی وی اوہ نیاز بو لیاندی اے، تے اوہ ایتھے لا دتی اے۔ یہ دیکھیں، ہن ایہہ ہے کہ کہندے آ کہ ہن ہری بھری ہو جائے گی، دیکھو کی بندا ہے جی، ہری بھری ہوندی کہ نہیں۔ تے لیکن ایہہ وی جیہڑے پھول لیائے سی اوہناں لاتے، کہندے جی لانے آ، تے میں کہیا سک جانے، کہندے نہیں سکدے۔ چلو جی، میں کہیا تہاڈی مرضی۔ بچیاں دی خوشی چ ساڈی خوشی، اور اسی اج بہت خوش آں جی۔ اور جی نواں سال وی اے، اور سب نوں نواں سال دی بہت بہت مبارک جی، کیونکہ خوشیاں مناندے نیں، لیکن ایہہ ہے کہ جیہڑے دن گزر گئے، سال گزر گئے، کہندے زندگی دے گھٹ گئے نیں، تے ایہہ حقیقت اے۔ تے جیہڑے اگے آئے نیں، اوہ نواں سال اے جی، اللہ تعالیٰ سب واسطے بہتری کرے جی، اللہ تعالیٰ آسانیاں پیدا کرے، اللہ تعالیٰ خوشیاں لے کے آوے جی نویں سال دیاں سب واسطے، ساڈے واسطے وی جی، اللہ تعالیٰ آسانیاں پیدا کرے جی۔ ہاں جی، ہن فیر بنائیے کھانا۔ آٹا میں گن کے گئی سی، ہن روٹی بنانے آں جی، اگ جلا کے کھانا بنانے، بھکھ لگ گئی اے جی ہن۔ اور جی میں کہیا میں اگ بال لواں، اور آٹا وی ٹھہر گیا ہونا کیونکہ میں گن کے رکھ گئی سی۔ میں کہیا کہ آ کے روٹی بنا لواں گے۔ اور جی راتی اسیں بنائے سی جی آلو مٹر دا سالن، سالن پیا ہویا اے، اوہ گرم کر لاں گے۔ تے ہن دوپہر دا ہو جائے گا جی گزارا، اور شام نوں اللہ وارث اے جی فیر۔ بس اگ بل جاوے۔ کل فیر نا میں گٹکے منگائے، پاتھیاں ملدیاں نئیں سی، کیونکہ 5 دن ہو گئے جی دھپ تاں نکلدی نئیں پئی، اس واسطے پاتھیاں سکیاں نئیں ہے، کسے پاسے نئیں ملن ڈیاں۔ فیر ایہہ وی کل گٹکے لیاندے، اللہ دا شکر وی کجھ سکے نیں اور اگ وی بل جاندی اے۔ اگے اسیں وی لاگے تندور بل جاندا سی، اوہ وی سردی چ ہن کدی بالدے، کدی بالدے ای نئیں ہے۔ اج میں کہیا چلو اوتھوں لوا لاں گے روٹیاں، اوہ تندور بل گیا۔ فیر تے میں کہیا جی مجبوری اے، گھر ای پکانی پینی اے۔ تے کوئی نئیں، جیویں اگ بلنی آ، لکڑاں سکیاں نیں، جلدی جلدی پک جائے گی۔ تو ماشاءاللہ جی، سالن میں کہیا پہلے گرم کر لئیے جی، آلو مٹر راتی بنائے سی، اور گرم ہو گئے جی سالن۔ اور جی ہن نیچے رکھ دینے لاہ کے، بسم اللہ الرحمن الرحیم۔ اور جی اگ وی بل گئی اے، ہن کردے آں جی پیڑے اور بنانے آں جی روٹی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ توا رکھ لئیے پہلے۔ ایہہ نا سکی لکڑ دا بڑا فائدہ اے، پھوکاں نئیں مارنیاں پیندیاں۔ جے پھوکاں مار مار کے بندہ ادھا ہو جاندا اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں کہیا ذرا نا ہور مچ ای لوے نا، فیر جلدی جلدی نا توا گرم ہو جاندا اے۔ بسم اللہ۔ بنا رہی ہے روٹی۔ ہاں جی، اک روٹی ماشاءاللہ بن گئی اے جی۔ مما جی، نیا کورس لینا پڑے گا اب۔ ہاں جی، ماشاءاللہ لواں گے نواں کورس، کے لینا نئیں ہن۔ ماشاءاللہ خوشی ہوئی، بچے ماشاءاللہ جی کامیاب ہو گئے نیں۔ اللہ تعالیٰ سب دے بچیاں نوں کامیاب کرے جی۔ جدوں پیپر ہوندے بچے دے، اودوں ٹینشن ہوندی کہ اللہ سوہنیا پیپر صحیح ہون بچے۔ سال دی محنت اے، پیپر ہو جاندے نیں۔ فیر جدوں رزلٹ دے ہوندے انتظار کہ رزلٹ آئے گا تے پتہ لگے گا جی۔ رزلٹ ہوندا اے جی، فیر بڑی خوشی ہوندی اے کہ بچے ماشاءاللہ جی کامیاب ہو گئے نیں۔ ہن ایہہ وی کورس لواں گے ایہناں دا۔ اقرا ہو گئی جی ماشاءاللہ چوتھی چ اور منیب ہو گئی۔ تو جی اقرا کہہ رہی اے جی، مما جی تسی کہیا کرو نا کہ اقرا ہو گئی جی 4 چ تے منیب ہو گیا جی 2 چ۔ ہاں جی۔ اچھا جی، بھائی اسیں پنجابی لوک ہاں، ماشاءاللہ ساڈے بچے پڑھدے نیں۔ ہاں، میں کہیا نا چوتھی چ تے دوسری چ، کہندی نئیں مما جی میں 4 چ اور منیب 2 چ۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ تو جی کورس لیاواں گے، کیونکہ سرکاری سکولاں وچ تے مل جاندے نیں کورس، تے ہن تے خیر اوتھے وی نئیں ملدے، کہندے مل لوو جی۔ تے ہن اقرا the course we لواں گے جی اور منیب دا۔ بسم اللہ۔ بس جی ایہناں دے 2 سال ضائع جیہڑے ہوئے نا، جدوں یاد آندا نا، بس اودوں بڑی تکلیف ہوندی اے کہ ماشاءاللہ ہن نوں اقرا میری نے پنجویں چ ہونا سی اور منیب نے میرے تیسری کلاس چ ہونا سی۔ بس کچھ مجبوریاں ایسیاں سی، بس بچیاں دے نا 2 سال ضائع ہو گئے۔ ہن بس ایہو ای نیت کیتی اے کہ ایہناں نوں پڑھانا اے جی کسے نہ کسے طریقے نال، انشاءاللہ۔ اللہ تعالیٰ ایہدے نصیب اچھے کرے، پڑھاواں گے جنا ایہہ پڑھ سکن گے انشاءاللہ جی، کیونکہ ساڈا ٹائم تے گزر گیا اے جی، اودوں اینی سختی نئیں سی ہوندی، پڑھائی دا اینا دور وی نئیں سی ہے۔ تے ہن ماشاءاللہ جی، ہن صرف پڑھائی دا دور اے، ہن ان پڑھ دی کوئی زندگی نئیں اے۔ ماشاءاللہ جی، روٹیاں پک گئیاں۔ میں نا پکا کے نا گرم گرم لپیٹ لئیاں سی، کیونکہ چلھے دی روٹی اے نا، فیر سک جاندی اے۔ فیر ایہہ کہ گرم گرم لپیٹ لئی دی اے اور جی کڈھ کے تے کھا لئی دی اے۔ آ جائے جی، جس بہن بھائی نے کھانا کھانا ہے، کیونکہ ہن دند داڑھاں تے ہو گئے جی کمزور، تے ہن سکی روٹی نئیں کھادی جاندی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، روٹی کھا لئی سی، کھانا کھا لیا اے جی۔ اور ہن میں بنانی جی چاہ۔ میں کہیا ایتھے بیٹھی بیٹھی نال ای چاہ بنا لاں۔ چینی پھڑائیں منیب، چاہ بنا کے فیر ای اٹھدے آں جی، چاہ پی کے۔ کیونکہ سردی وی اے، سردی دے وچ تے فیر چاہ ہونی چاہیدی اے جی۔ چاہ پی لو تے ذرا سکون ہو جاندا اے۔ اوہ چاہ فیر ایہہ کہ میں سلنڈر تے رکھ دتی، کیونکہ اگ ہن بجھ گئی سی۔ ہن میں کہیا اگ بالنی مشکل اے، تے بس چاہ ای بنانی اے اور جلدی جلدی میں کہیا سلنڈر تے بنانے۔ ہاں جی، پانی آ لو۔ ماشاءاللہ جی، چائے پک چکی ہے، تیار ہے جی ہماری چائے، گرما گرم چائے جی، چائے والا۔ اوہ عارف لوہار دا گانا یاد آ گیا، کہندا نہیں، آ تینوں روٹی کھواواں، آ تینوں چاہ پیاواں۔ ایہہ میں کہیا اے، اوہنے تے ایہہ کہیا نا، آ تیرے صدقے جاواں، آ تینوں سیل کراواں۔ اسیں کہیا جی، آ تہانوں روٹی کھوائیے، چائے پیائیے۔ ماشاءاللہ جی، چائے پک چکی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جس بہن بھائی نے پینی ہے سردی میں چائے، وہ آ سکتے ہیں جی اور ہمارے ساتھ چائے پی سکتے ہیں۔ سلنڈر بند کر دئیے جی، کیونکہ اگر ختم ہو گیا تے چائے وی نہیں بننی، تے چائے توں بیٹھ جاواں گے۔ میں کہیا میں نا کمرے چ بیٹھدی ہاں، بسترے چ بیٹھ کے چائے پیندے آں جی۔ اوہ جی لائٹ بند ہو گئی ہے جی۔ اک تے ایہناں نے بڑا ذلیل کیتا ہے۔ اندر تے نھیرا ہی نھیرا ہے، اندر بہن دا فائدہ نہیں۔ فیر ایہہ توں بہتر ہے کہ باہر ہی بہہ جاندے، باہر بہہ کے پی لیندے آں۔ منیب نمبو پٹ کے لیایا جی چھوٹے چھوٹے۔ کسے کم دے ہی نہیں ہے، کتے ہونا وی کم آنے، لیکن نہیں آنے۔ جی ایتھے بیٹھ کے پی لینے جی چائے، لائٹ آئے گی، فیر اندر جانے آں جی۔ تو جی اسیں ایتھے کردے آں اپنی ویڈیو دا اینڈ۔ بہن بھائیو، فیر ملاں گے اچھا جیہا ولاگ لے کے۔ تہانوں اج دی ویڈیو ساڈی پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے۔ جو جو وی بہن بھائی سانوں پاکستان، انڈیا، بیرون ملک توں دیکھدے وے، اوہناں سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔ من جھوم جھوم۔